اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نی، تیرے نام وچ اللہ شفاواں شفاواں نی۔ اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نی، تیرے نام وچ ربا شفاواں شفاواں نی۔ تے جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاندا اے، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاندا اے، رحمتاں دا مرکز بن جاندیاں اتھاواں نی۔ اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نی، تیرے نام وچ مولا شفاواں شفاواں نی۔ خوہ وچوں کڈ کے تے تخت اُتے بٹھایا سی، خوہ وچوں کڈ کے تے تخت اُتے بٹھایا سی، ہاتھی جنوں سٹیا سی سکیاں پراواں نے۔ اللہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ اللہ شفاواں شفاواں نے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے۔ درود و سلام نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے۔ اللہ دا بڑا نہایت فضل و کرم ہے کہ جس مالک نے جس خالق نے سانو جمعے جیسی سعادت نصیب فرمائی ہے۔ آج رمضان المبارک دا چوتھا جمعۃ المبارک ہے۔ دعا کرو اللہ پاک ساڑھے سارے واسطے اس جمعے نو اس رمضان نو نجات دا ذریعہ بنا کے سانو سارے نو جنت دا داخلہ نصیب فرما دے۔ میرے محترم بھائیو، دنیا دوتے جو بھی انسان نے، ہر انسان گناہگار ہے، خطا کار ہے، سیاہ کار ہے۔ چاہے کوئی عالم ہوئے، چاہے کوئی عام بندہ ہوئے، چاہے امیر ہوئے، چاہے غریب ہوئے، ہر انسان خطا کار ہے، سیاہ کار ہے۔ معصوم ذات صرف آقا علیہ السلام کی ذات ہے، باقی ہر انسان دے کولوں خطا ہو سکتی ہے، کمی ہو سکتی ہے۔ اللہ تعالیٰ نو او بندہ پسند نہیں کہ جیڑا بندہ گناہ کرتا ہے، بار بار کرتا ہے، لیکن گناہ کر کے او دے اتے ڈٹ جاتا ہے، معافی نہیں منگدا۔ بلکہ اللہ نو او بندہ پسند ہے، او بندہ چنگا لگتا ہے کہ جڑا گناہ کر لیندا ہے لیکن گناہ کر کے معافی مانگ لیندا ہے۔ اور اللہ تعالیٰ نے اس انسان نو تسلی دیتی ہے کہ جڑا انسان خطا کر کے، گناہ کر کے، غلطی کر کے پھر معافی مانگ لیندا ہے، چاہے اس نے 20 سال خطاواں کیتیاں نے، 50 سال، 100 سال، جتنی دیر بھی خطا کرتا رہے، لیکن اللہ نے موقع دے دیتا ہے، توبہ کرن دی توفیق دے دیتی ہے۔ تے فرمایا لا تقنطوا من رحمت اللہ، میرے بندے میری رحمت تو نا امید نہیں ہونا، اونا تیرا کام ہے، معافی منگنا تیرا کام ہے، تے تینوں جنت دا حقدار بنانا میں رب دا کام ہے۔ میرے محترم بھائیو،
جدو شیطان لعین نو اللہ تعالیٰ نے اپنے دربار دے اندروں کڈیا نا تے شیطان آندا ہے اللہ مینوں تیری عزت دی قسم ہے اج دے میں کلا خبیث تے لعین ہاں، کل میں جدو تیرے کول واپس آواں گا مینوں مہلت دے دے، میرے نال کئی لعین تے کئی خبیث ہون گے۔ اللہ نے فرمایا کہ شیطان مینوں میری عزت دی قسم ہے کہ میں اپنے بندیاں نوں انی دیر تک معاف کرتا رہاں گا جنی دیر تک میرے بندے میرے کولوں توبہ کرتے رہن گے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابین، فرمایا ابن آدم دا ہر انسان، ہر بیٹا ہر بیٹی خطا کار ہے، سیاہ کار ہے، لیکن بہترین خطا کار تے سیاہ کار وہ ہے کہ جیڑا غلطی کر کے اللہ دے کولوں توبہ کر لیندے۔ میرے محترم بھائیوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک مومن دی اور منافق دی نشانی یہ ہے کہ مومن دے کولوں جدوں کوئی خطا ہو جاندی ہے، کمی ہو جاندی ہے، غلطی ہو جاندی ہے، او انج سمجھدا ہے کہ جویں میں کسی پہاڑ دے نیچے بیٹھیا ہاں، اچانک پہاڑ میرے اوتے گرے گا، میں مر جاواں گا، میں کچلیا جاواں گا۔ اور منافق دی نشانی یہ ہے کہ وہ گناہ کردا ہے، خطا کردا ہے، غلطیاں کردا ہے، غلطی کرن تو بعد انجی سمجھدا ہے کہ جویں او دے چہرے اتے مکھی بیٹھی سی تے انہیں اس مکھی نو اڑا دیتا، یعنی کہ انہوں سمجھ ہی نہیں لگتی، او غلطی کر کے غلطی دی ٹینشن ہی نہیں لیندا۔ آج ساڈا 99% میرے محترم بھائیو ساڈی حالت یہ بن چکی ہے، اسی غلطی کرنے ہاں، خطا کرنے ہاں، لیکن سانو او دا احساس ہی نہیں۔ تو میرے محترم بھائیو اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے دے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، فرمایا اے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان کر دے، انہاں نوں پیغام دے دیو، اے ایمان والے توبہ کرو تے خالص کرو، سچی توبہ کر لو۔ جڑا میرے در تے آ کے سچی توبہ کر لے گا تے میں اپنی رحمت دے نال انہاں نوں جنت دے باغات عطا کر دیواں گا۔ او جنت کنج دی ہوئے گی، او دے اندر جناب دودھ دیاں نہراں، شہد دیاں نہراں، فرمایا اوتھے اپنی مرضی دے نال تسی اپنی زندگی نوں بسر کرو گے، میں انہاں دے زندگی پر دے گناہاں نوں معاف کر دیواں گا۔ توبہ کرنی ہے تے سچی کرنی ہے میرے محترم بھائیو، لیکن ساڈے دلاں دے اندر احساس ختم ہو گیا ہے۔ جدوں توبہ دا احساس ختم ہو جائے، جرم دا احساس ختم ہو جائے، یہ جناب چگل خور چگلی کرتا ہے، جرم دا احساس کوئی نہیں، یہ غیبت کرن والا غیبت کرتا ہے، جرم دا احساس نہیں، یہ شراب پینے والا شراب پیندا ہے، شراب پی کے جرم دا احساس کوئی نہیں، بدکاری کرن والا بدکاری کرتا ہے، جرم دا احساس کوئی نہیں۔ میرے محترم بھائیو جنہوں دل اندروں اے جناب احساس ختم ہو جائے پھر توبہ دی توفیق نہیں پیندی۔ انہیں ایک بندہ غلطی کرتا ہے، خطا کرتا ہے، جنہوں انہوں احساس ہی نہیں کہ میں یار غلطی کی تھی، میں نے معافی منگنی چاہیے تے احساس ہی نہیں تے انہیں توبہ کی کرنی ہے۔ کئی بندے جناب ڈرامے ویندے، فلماں ویندے، اور جناب کئی سڑیاں ماما بہنا جناب ڈرامے ویندیاں، اور آپس دے اندر دوست بھی اور عورتاں آپس دے اندر بھی دس یعنی میں فلانی قسط وینی ہے بھئی، فلانا کہتا یار میں فلانا ڈرامہ وینا، پہ ساڑھے دلان دے اندر احساس ختم ہو گیا۔ جنی دیر تک ساڑھے دلان دے اندر احساس نہیں جرم دا آئے گا، انہی دیر تک انسانوں توبہ دی توفیق نہیں پائے گی۔ اے پچھلے سال میرے محترم بھائیو، ایک سال پہلے دی گل لے،
توبہ ٹھیک سے دے اندر جناب ایک نوجوان ہے اپنی بہن نو قتل کردا ہے پیا تے نالے ویڈیو بنادا ہے پیا ماں کول بیٹھی ہے باپ کول بیٹھا ہے لیکن اے اپنی بہن نو قتل کر رہا ہے او دے چہرے دے اوتے سرانہ رکھ کے جناب او دی زندگی نو ختم کردا ہے پیا کیونکہ ساڈے دلاں دے اندر احساس ختم ہو گئے نے جدوں احساس ختم ہو جائے پھر میرے محترم بھائیو توبہ دی توفیق نہیں پیندی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک جناب بی بی آئی ہے قبیلہ جوہینیہ دی جناب جوہینیہ قبیلے دی عورت ہے آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کی کہندی ہے تغفرنی یا رسول اللہ میرے کو خطا ہو گئی ہے میرے کو غلطی ہو گئی ہے سونے نبی جی مینوں پاک کر دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی جانا جا کے اللہ دے کولوں دعا کر توبہ کر اللہ تیری توبہ نو قبول کر لے گا بی بی جیڑی ہے پھر کہندی ہے تغفرنی یا رسول اللہ اللہ دے نبی جی میرے کولوں غلطی ہو گئی ہے خطا ہو گئی ہے اللہ دے نبی جی میرا جناب میں پریشان ہونی ہاں دل ہی دل دے اندر میرا جین نو دل نہیں کردا میرا جرم ہو گیا ہے میرے کو خطا ہو گئی ہے مینوں جناب سزا دتی جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی انج کرنا جنی دیر تک تیرا بچہ پیدا نہیں ہوئے گا انی دیر تک میں تینوں سزا نہیں دے سکتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بی بی نو واپس موڑ دیتا ہے اے بی بی کچھ دیر تو بعد کچھ مہینے تو بعد پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئیے سونے نبی جی جڑی میرے کول غلطی ہوئی سی میں بچے نو جنم دے دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ اس بی بی دے کپڑیاں نو کس دیو اور جناب اینو گڈھے دے اندر کھود کے جناب اینو رجم کر دیو پتھر مار مار کے اینو جناب فوت ہو جائے نبی دے صحابہ نے جناب انجی نو جناب مارنا شروع کر دیتا ہے یہ جدوں فوت ہو گئی ہے فوتوں تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنازہ پڑھایا ہے تے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں سنے نبی جی اے بی بی تے گناہگار سی خطا کار سی نے غلطی کیتی سی اے اللہ دے نبی جی تسی ایدا جنازہ پہ پڑھا دے ہو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر گل سننا لقد تاب توبۃ لو قسمت بین سبعین من اہل المدینہ لوسعتهم واہل بدعت توبۃ افضل من انجادت بنفسها للہ تعالی اے عمر گل سننا اس بی بی نے ایڈی سونی توبہ کیتی ہے اگر مدینے دے 70 بندیاں تے ایڈی توبہ نو تقسیم کر دیتا جائے اللہ انہاں نو بھی معاف کر دے کیونکہ تیرے چ جرم دا احساس پیدا ہو گیا اج جناب اسی فلماں ویکھنے ہاں ٹک ٹاک تے جناب فحاشی اریانی والیاں ویڈیو ویکھنے ہاں گانے سن کے ڈرامے دیکھ کے اور جناب برائیاں نو کر کے برائیاں نو دیکھ کے گھر آنے نال دے بیلی نو نے میں فلانا اج کام کر کے ہاں میں اج فلانا کام اسی بڑے فخر دے نال جدوں ساڈے دل دے اندر احساس پیدا نہیں ہوئے گا سانو جناب جرم دا پتہ نہیں چلے گا انی دیر تک سانو توبہ دی توفیق کیویں ملے گی آئیے میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا اب دو واقعہ میں سنانا چاہنا وا حضرت ماعز بن مالک رضی اللہ تعالی عنہ اے اللہ دے نبی دے صحابی نے غلطی ہو سکتی ہے خطا ہو سکتی ہے حضرت ماعز بن مالک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں سنے نبی جی میرے کو خطا ہو گئی ہے غلطی ہو گئی ہے اللہ دے نبی جی مینوں جرم دا احساس ہو گیا ہے میں سزا دا حقدار ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا کر کے توبہ کر اللہ تیری توبہ نو قبول کر لے گا حضرت ماعز بن مالک تھوڑی دیر دور گئے نے پھر جرم دا احساس ہویا ہے پھر دل دے اندر
جناب گھنٹی بجی ہے، اے ماعز بن مالک، اے ماعز تو خطا کیتی ہے، تو سزا دا حقدار ہے۔ حضرت ماعز بن مالک پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندے نے، آ کے کہندے نے طہرنی یا رسول اللہ، اے اللہ دے نبی جی مینوں پاک کر دیو۔ سونے نبی جی میرے کول غلطی ہو گئی ہے، مینوں جرم دا احساس ہو گیا ہے۔ آقا فرماتے نے میرے صحابہ سنگو نہ کتے نے جناب کو نشاور چیز تے نہیں کھادی ہوئی، کتے ادا ذہنی توازن خراب تے نہیں ہو گیا۔ صحابہ اکرام نے سکیا ہے ذہنی توازن میں ٹھیک ہے، کوئی نشہ آور چیز بھی نہیں کھادی، بالکل صحیح انسان ہے۔ حضرت ماعز بن مالک رضی اللہ تعالی عنہ بار بار نبی پاک نو کہندے نے طہرنی یا رسول اللہ، طہرنی یا رسول اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ ماعز بن مالک نو گڈھا کھود کے تے اینو جناب رجم کر دیو۔ حضرت ماعز بن مالک رضی اللہ تعالی عنہ نو زمین دے اندر گوڑ کے تے جناب پتھر مار مار کے جناب انہاں نو ختم کر دیتا گیا ہے۔ تے مدینے دے اندر مسجد دے اندر دو گروہ بن گئے نے، ایک کہندا ہے ہائے ماعز بن مالک ہلاک ہو گیا ہے، انہوں کی چاہیے سی اپنی غلطی نبی پاک نو آ کے دسدا، آگے انہیں اپنی جان ہی دے چھڑیے، یہ ہلاک ہو گیا ہے۔ ایک گروہ کہتا ہے ماعز بن مالک نے بڑی سونی توبہ کیتی ہے، اپنی جان دا نذرانہ نہیں دے چھڑیا ہے، سزا دنیا دے اوتے لے لئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو نہیں گزرے نے تے بیندے کی نے، کچھ کہندے نے ماعز ہلاک ہو گیا ہے، کچھ کہندے نے جویں دی ماعز بن مالک نے توبہ کیتی ہے تے بڑی سونی توبہ کیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج سنیا ہے، صحابہ کرام نو جمع کر لیا ہے۔ آقا فرماتے نے میرے صحابہ ماعز نے ایڈی سونی توبہ کیتی ہے، اس ماعز بن مالک دی توبہ اگر ایک گروہ پورے دے ڈال دیتی جائے اللہ اس گروہ نو ہی معاف کر دے میرے گا۔ آج جناب سانو جرم دا احساس رہے نہیں، یقین جانو اسی غلطی نو غلطی سمجھ دے کوئی نہیں، خطا نو خطا سمجھ دے کوئی نہیں۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا وَاسْتَغْفِرُ اللَّهَ إِنَّ اللَّهَ كَانَ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، اپنے جناب امتیاں نو پیغام دے دیو، جیڑا بندہ میرے کولوں بخشش طلب کرے گا میں مہربان رب اودیاں ساریاں غلطیاں نو معاف کر دیواں گا۔ جیڑا بندہ میرے کولوں بخشش منگے گا، میرے کول توبہ کرے گا تے میں اودی زندگی بھر دیاں خطاواں اودیاں معاف کر دیواں گا۔ میرے محترم بھائیو اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ قرآن پاک کے اندر فرما دے نے وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا یا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ اے میرے بندیو، میرے نبی دی امت آلیو، سارے رل کے میرے کولوں بخشش منگو، میرے کولوں توبہ کر لو، میرے کولوں بخشش منگ لو تاکہ تسی فلاح پا جاؤ، تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے جدو دن چڑھتا ہے اللہ تعالیٰ اپنی شان دے مطابق ہاتھ پھیلاندے نے اور اللہ کی فرماتے نے ان عز وجل یبسط یدہ باللیل۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات نو بھی اور دن نو بھی، پہلے نمبر تے اللہ تعالیٰ دن دے ٹائم اپنے ہاتھ نو پھیلاندے نے اپنی کما یلیق بجلالہ، اپنی شان دے مطابق جس طرح اللہ نو پتہ ہے۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کہندے نے او میرے بندیو رات
دے اندھیرے دے اندر گناہ کیتے جے خطاواں کیتیاں جے دن دے اجالے دے اندر میں تہاڈا رب تانوں آواز دیندا جے پیا توبہ کر لو میں تہاڈا سارے گناہاں نوں معاف کر دیواں گا رات دے طریقے وچ گناہ کیتے جے تے دن دے اجالے دے اندر میں تانوں آواز دیندا جے پیا میرے کولوں منگ لو اپنی غلطیاں دی معافی مانگ لو گناہ دا اعتراف کر لو میں تہاڈے گناہاں نوں معاف کر دیواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انجی اللہ تعالی رات دے ٹائم بندے نوں آواز دیندے نے اے میرے بندے دن دے اجالیاں دے اندر ہنیر پا کے آ گیا ہے کتے کسے دی چگلی کر کے آ گیا ہے کسے دی غیبت کر کے آ گیا ہے کسے دا حق مار کے آ گیا ہے کتے جناب برائیاں کر کے آ گیا ہے دن دے اجالے دے اندر گناہ کیتے نہیں میں رب دن رات دیاں طریقیاں دے اندر تینوں آواز دینا مانگ لے معافی میں تینوں معاف کر دیواں لیکن ساڈا جناب دل ہی نہیں کردا معافی منگن دیا ہن تاک راتاں نے جے حساب لا لو کنے کو بندے جاگ دے بندے آندے نے جن نیندر آئی ہے اللہ خیر کرے دا اللہ بخشے دا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انتہائی بے وقوف انسان ہے کہ جیڑا نیکی بھی نہیں کردا تے آندا ہے اللہ بڑا غفور رحیم ہے اللہ بڑا غفور رحیم ہے اور اللہ غفور رحیم تے ہے نے لیکن تساں معافی منگنی ہے تے پھر ہی غفور رحیم نے نا میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں ایک بندہ اللہ دے کولوں توبہ کردا ہے اللہ دے کولوں دعا کردا ہے اپنے بخشش دی تے اللہ اینا خوش ہوندے نے جس طرح کہ ایک آدمی ایک صحرا دے اندر چلا جائے جنگل بیابان دے اندر چلا جائے تے او دے کولے ایک اونٹ ہوے او دے اوتے اونے سارا ساز سامان لدیا ہوے اپنے کھان پین دا اپنے جناب راشن رکھیا ہوے اچانک او دا اونٹ گم ہو جائے او لبنا شروع کر دے اونٹ لبے نا سادو سامان او دے اوتے وے تے اے بندہ پریشان ہو جائے غم زدہ ہو جائے کہ ہون مینوں میرا اونٹ نہیں ملنا میں فوت ہو جانا ہے میری زندگی ختم ہو جانی ہے آقا فرماتے نے اے بندہ درخت دے نال ٹیک لگاندا ہے ٹیک لگان تو بعد اینوں نیند آ جاندی ہے جدوں پریشانی دے عالم اندر ستا ہے تے اٹھدا ہے اکھ کھولدا ہے تے سامنے اونٹ کھڑیا ہے سامنے اونٹ کھلوتا ہے او دے اوتے سازو سامان بھی لدیا ہوا ہے اور خوشی دے اندر آ کے جناب دیوانہ ہو جاندا ہے کہندا اللہ اے میرے اللہ میں تیرا رب تو میرا بندہ یعنی کہ ایڈا دیوانہ ہو جاندا ہے ایڈا خوش ہو جاندا ہے انہوں پتہ ہی نہیں چلتا کہ میں کیڑے الفاظ بولنے نے بلکہ وہ اپنی زبان تو یہ کہندا ہے اے اللہ تو میرا بندہ تے میں تیرا رب انہوں پتہ ہی نہیں چلیا آقا فرماندے نے انی خوشی اینو اونٹ لبن دی خوشی نہیں جنی اللہ نو اپنے بندے دی توبہ کرن تے خوشی ہوندی ہے بندے منگل تے صحیح کیا توبہ کرن تے صحیح آن جناب چمیاں روزہ آ گیا لیکن ساڈے کام اوتھے دے اوتھے ہی نے اسی جے غیبت رمضان تو پہلے کردے سن ہن وی ساڈا حساب اوتھے ہی حالانکہ آپ سرکار نے فرمایا کہ جڑا غیبت کردا ہے چگلیاں کردا ہے وعدہ گھاٹا کردا ہے او دا کونوں روزہ رکھن دی ضرورت کوئی نہیں اسی روزہ بھی رکھی جانے ہاں جناب دو نمبریاں بھی کری جانے ہاں ڈنڈی بھی ماری جانے ہاں ہن ماشاءاللہ جڑی روزے تو پہلو تھوڑی ڈنڈی وجدی سی ہن روزہ رکھ کے اسی چوکھی ڈنڈی ماری جانے ہاں میرے محترم بھائیو ایسے روزیاں دا کوئی فائدہ نہیں میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کئی دفعہ اچھی نیت کرن دی وجہ تو اللہ جنت دا مالک بنا دیندا ہے ایک نوجوان ایک بندہ ہے جناب 99 قتل کیتے نے بڑا مشہور واقعہ ہے ہر بچے نو ہوندا ہے ہر بڑے نو ہوندا ہے 99 بندیاں نو قتل کیتا ہے کسے پادری عالم دے کول گیا ہے تے کہندا ہے مینوں دسو میں توبہ کرنا چاہنا ہاں میری توبہ قبول ہو جائے گی تو پھر مولوی جناب اج دے مولویاں ورگا خوشک ہے جناب اول تے بندے مسیتی ہوندے نہیں کہ آ جان تینوں آکھنا او تو فلانی مسجد تے گیا او تے مرتد نے او تے منکر نے او تے جناب آ نے تو
تو وہ لہذا وہ ساری سن کے آتا ہے اچھا وہ بھی منکر نے تے میرا ماما جڑا ہے وہ فلانے مسلک دا ہے اور میرا جناب دادکے جڑے نے فلانے مسلک دے نے اچھا وہ سارے کافر نے اے فرقے والے اے مسلک والے اے مسلمان نے وہ آندا چلو چھڈو پھر میں گھر ہی رہنا میں گھر ہی نماز پڑھنا ساری تسی جڑا نا تسی مسلمان رہو نہ اسی غیر مسلم ہونے ہاں میرے محترم بھائیو خوشک مولوی انہیں آکھیا 99 قدر کیتے نا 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 تیری توبہ قبول نہیں ہونی تو تے 99 قدر کیتے نے انہیں آکھیا چلو میری توبہ قبول نہیں ہونی تو 100 پورا ہی ہو جانا ہر کہ 99 جو نے سنچری پوری ہونے کا ایدا بھی گاٹا لا کے جناب انہوں ختم کر دیتا ہے پھر کسے عالم دے کول گیا ہے جناب کسے عالم دے کول بہترین عالم دے کول گیا ہے جڑے جوڑن والے عالم نے اللہ سانو بھی ایسا عالم بنا دے کہ جی دی وجہ تو اللہ جماعتاں نو جوڑ دے لوکاں نو جوڑ دے اے عالم دے کول گیا ہے تے کہندا ہے کہ میں 99 کیتے سن پھر 100 پورا کر دیتا ہے کیا مینوں دسو نا میری توبہ ہو سکتی ہے انہاں کہ کیوں نہیں لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت بڑی وسیع ہے کوئی 1000 سال بھی گناہ کرتا رہے کوئی 50 سال گناہ کرتا رہے لیکن سچے دل دے نال آ کے ایک دفعہ توبہ کر لے اللہ گناہاں نو نیکیاں دے اندر بدل کے جنت دا داخلہ نصیب کر دے گا تے اے عالم کہندا ہے گل سننا تینوں ایک کام ضرور کرنا پڑے گا تینوں ایک بستی چھڑنی پڑے گی ہن صحابے نے پتہ توبہ آندا توبہ تے اسی کر لیے توبہ کر لی تے پھر بندے پھر جناب چھیڑا چھاڑی والے اشدان پورا کرنے والے لا ساری زندگی تو آ کام کرتا رہیا ہن تو جناب تو زانا دین لگ پے ہن تم سیدھی جان لگ 100 بلی جڑی ہے 100 چوہا کھا کے ہن ہڈ نو ٹر پی اسی آنے تے نہیں آندے میرے محترم بھائیو ساڈے اس جملے دی وجہ تو کوئی مسجد کے اندروں نکل جائے ساڈے اس جملے دی وجہ تو کوئی اذان دینا چھڈ دے میرے محترم بھائیو ساڈے واسطے سانو کوئی بربادی تو کوئی روک نہیں سکتا اگر ساڈی وجہ تو ایک بندہ مسجد تو دور ہو جائے اگر ساڈی وجہ تو ایک انسان نیکی دے کام تو دور ہو جائے انہیں آکھیا جناب انج کرنا تو توبہ کر لے لیکن یہ ماحول تینوں چھڑنا پڑے گا یہ بندے چھڑنے پین گے فلاں ایک بستی اتنے نیک لوگ رہتے ہیں انہاں دے نال تو رہیں گا انہاں دے نال تو بیٹھے گا تے اللہ تینوں تیرے سارے گناہاں نو معاف کر دے گا ہلے نماز کوئی نہیں پڑھی سجدہ کوئی نہیں کیتا ہلے کچھ بھی نہیں کیتا نیت کیتی ہے اور نیک لوگاں دی بستی وال چل پیا ہے تے اچانک موت آ جاندی ہے کل نفس ذائقۃ الموت ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے کوئی چودھری ہے کوئی لمبڑدار ہے کوئی غریب ہے کوئی یتیم ہے کوئی مسکین ہے ہر انسان نے اس دنیا تو چلے جانا جے جدوں جوانی آ جائے غور کرے کر کڈے کڈے ماواں دے ایسے نوجوان سن جڑے جوانی دے عالم اندر چلے گئے سن جدوں پیسہ کول آ جائے دولت کول آ جائے ذہن اندر خیال لیا ہوا کر کڈے کڈے ایسے مالدار سن اللہ نے زمین دے اندر درسا دیتے نے جڑے چل دے جناب جماعتاں ایک گروہ پورا جڑا ہے وہ خزانہ لے کے ٹردا ہے پیا لیکن اللہ نے زمین دے اندر درسا دیتا ہے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا موت آ گئی ہے ادھروں رحمت والے فرشتے آ گئے نے ادھروں جناب جہنم والے فرشتے آ گئے نے اے فرشتے کہندے نے رحمت والے کہندے نے بندے نے نیت کر لی سی لہذا اسی نو جنت وچ لے کے جانا ہے تے جناب جہنم والے کہندے نے توبہ دا ارادہ تے کیتا ساسو پر توبہ ہلے کیتی کوئی نہیں ساسو لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی طرفوں فرشتہ آیا ہے آ کے کہندا ہے انج کرو نا اللہ دا حکم ہے وے زمین نو ماپ لو جدھر سفر زیادہ کیتا ہے او لے جان یہ جناب ہلے سفر تھوڑا انہیں کیتا سی نیک بستی وال لیکن اللہ نے زمین نو حکم دیتا ہے زمین سکڑ جا جدھر سفر تھوڑا سی ادھر زیادہ ہو جا جدھر زیادہ سی ادھر تھوڑا ہو جا یہ فرشتیاں نے جدو ماپیا ہے ویکھیا کی ہے کہ جڑی نیک بستی والا راستہ جاندا ہے وہ زیادہ ہے تے رحمت والے جنت والے فرشتے لے کے انہوں جنت وچ لے جاندے اے جناب 99 قتل پھر 100 پورا کر کے 100 قاتلی نو اللہ معاف کر سکتا ہے دسو ساڈے جو جننے بیٹھے نے کسے کو 100 قتل کیتا ہے او کسے
ماشاءاللہ اللہ دے حکم دے نال اساں ایک نو بھی ہلے قدم نہیں کیتا دسو سانوں اللہ معاف نہیں کرتے اسی کہنا مولوی جی دعا کرے جی ساڈی اللہ سندا کونی تے تہاڈی موڑدا کونی اساں آپ دعا کرنی نہیں جدوں اساں مسیتی نہیں ہونا دعا کرنی نہیں آپ دعا کرو تہجد دے ٹائم تانوں کسے چیز دی ضرورت ہے تانوں جناب مال دی ضرورت ہے دولت دی اولاد دی تسی کسے ٹینشن دے اندر ہو دعا کرو جناب حسن بصری رحمت اللہ علیہ انہاں دے کول جناب ایک بندہ آیا ہے تے آ کے کی کہندا ہے امام صاحب میں قحط سالی دا سی شکار ہاں ساڈا علاقہ جڑا ہے قحط سالی دا شکار ہے ساڈے واسطے دعا کرو امام صاحب کہندے نے استغفار کر توبہ کر استغفار کرو توبہ کرو اللہ تعالیٰ قحط سالیاں ختم کر دے گا شگرد میں دینے پہ امام صاحب استاد صاحب استغفار دس دیتا ہے ایک آیا ہے تے آ کے کہندا ہے مینوں فلانی چیز دی ضرورت ہے دعا کرو اللہ مینوں عطا کر دے وے اے امام صاحب کہندے نے استغفار کر توبہ کر اللہ تینوں عطا کر چھڑے گا ایک جناب نوجوان ہے آندا امام صاحب دعا کرو اولاد نہیں ہوندی اللہ مینوں اولاد عطا کر چھڑے امام صاحب کہندے نے استغفار کریا کر توبہ کر اللہ تینوں اولاد بھی عطا کر چھڑے گا جدوں اے چلے گئے نے امام صاحب دے کولوں اے شاگرد سوال کرتے نے اے امام صاحب استاد دی گل سنو نا پہلا آیا ہے اونوں بھی تسی استغفار دا چڑھیا ہے دوجا ہے اونوں بھی استغفار دا چڑھیا ہے تیسرا آیا ہے اونوں بھی استغفار دا چڑھیا ہے سارے نوں دسو ایک ہی دسی ہوندے ہو تواڈے کول ہور گل کوئی نہیں امام صاحب کہندے نے گل سنو نا میں اپنے کولوں گل نہیں کیتی بلکہ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا مَا لَكُمْ لَا تَرْجُونَ لِلَّهِ وَقَارًا فرمایا میرے بندے ہو جنوں جناب جڑا قحط سالی دا شکار ہے او استغفار کرے میں بادشاہ رحمت والیاں کر دیواں گا جڑا بے اولاد استغفار کرے میں اولاد عطا کر چھڑاں گا میرے محترم بھائیو اس استغفار دیاں برکتاں نے اج بارشاں ہوندیاں نے فائدہ نہیں ہوندا جناب کنک کھڑوتی ہے بارش ہوئی ہے کنک خراب ہو گئی ہے مچھیاں کھڑوتیاں نے بارش ہوئی ہے مچھیاں خراب ہو گئیاں نے اج بارشاں جڑیاں نے ساڈے واسطے باعث رحمت نہیں زحمت بن گئیاں نے کیونکہ ساڈے اعمال چنگے کوئی نہیں ساڈے کول استغفار کوئی نہیں ایک اللہ والا کہندا ہے جدوں تیرے کول غلطیاں ہو جان خطاواں ہو جان تے اپنے رب دے سامنے آ کے آکھیا کر معافیاں دے کلمے اج پھر اللہ سونیا گل پسند تینوں ڈیر اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں اللہ چنگا ہاں پیڑا ہاں جویں دا بھی عمال کا چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں آندے آندے ہوئی مینوں ڈیر اللہ سونیا معافیاں دے کلمے اج پھر اللہ سونیا تے اللہ کی کہندے نے آ جا منگ لے جو کچھ چاہنا ہے آ جا بندیا آ جا تینوں اولاد چاہیے آ جا 50 سال گناہ کرتا رہا ہے خطاواں کرتا رہا ہے آ جا میرے کول میں رب تینوں معاف کر دیواں آ جا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوہے غیراں دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ او خالی ہتھیاں میں جولی بھر دیواں اج پیراں دے کول جانے جناب دعا کران واسطے اوتھے یہاں تے چوری ہو جاندے نے تے یہاں پھر پیراں نوں نذرانہ دے کے ہونا پیندا ہے خالی ہتھیاں میں جولی بھر دیواں تینوں مال اولاد
कर देवा, ओ तेरी हर मुश्किल हल कर देवा, कहो ला इलाहा इल्लल्लाह। रवां जागदा मैं कदी सौंदा नहीं, रवां जागदा मैं कदी सौंदा नहीं, राखी जग दी करां अंग लाउंदा नहीं। ओ मैनू मिलन दा लगदा कराया नहीं, ओ मैनू मिलन दा लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, बुए चौकीदार बैठाया नहीं, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। एंड वाली बात मेरे मोहतरम भाइयों, छोटी छोटियां हदीसां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया। आका फरमाते ने गरगरा शुरू होने तो पहला पहला जड़ा तौबा कर लवेगा, जड़ा अल्लाह दे कोलों माफिया मंग लवेगा, अल्लाह अपनी रहमत दे नाल उन्हें जन्नत दा दाखला नसीब फरमा देवेगा। सहाबा फरमाते ने महबूब सोनिया ये गरगरा की चीज है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे सहाबा जदों मौत दी आखिरी हिचकी आ जाएगी उदों तौबा दा दरवाजा बंद हो जाएगा। फिरौन ने भी आख्या सी ना मैं मूसा तेरा रब नूं मनना वा, लेकिन आख्या हुण तेरी तौबा कबूल कोई नहीं। एंड ते सारी मान लेंदे ने रब्बा गलती हो गई है, खता हो गई है। गल ते मकसद है कि बंदा जिंदगी दे अंदर जवानी दे जनाब शबाब दे अंदर है और जनाब प्रोटोकॉल है, पैसा है, सब कुछ है, उस टाइम अल्लाह दे कोलों तौबा आके करे, उस टाइम अल्लाह दे कोल आके माफिया मंगे, उस टाइम आके मस्जिद दे जनाब 5 वेले नमाज पढ़े। तो साडा की हिसाब है नौजवानों को आखिए ना आज जनाब मस्जिद यार जवान बंदे हो अपनी जवानी की कदर पढ़ लेने जी पढ़ लेने। जेडे दूजे पढ़ते ने वो बड़े चंगा काम करते ने पे, वो जेड़ा चोखा हाजी नमाजी वो फलाना काम करता पिया, वो यार ओदे मामले ओदे नाल ने तेरे मामले तेरे दे नाल। लो जी मौलवी साहब फलाना जेड़ा हाजी भी है वो जनाब आ काम करता है, मसीती जाके गिरफ्तां ही करनियां ने। एक बुजुर्ग सन ते ओ जनाब एक बंदा नवा नवा मुसलमान होया, ये मिसाल तुसां अगे भी सुनी होनी है, मैं याद कराना चाहना। उन्हें आख्या मैं मुसलमान तो हो गया हाँ, लेकिन मस्जिद में बैठा कोई गीबत करता पाया, कोई किसी की चुगली करता पाया, कोई जनाब किसी के उत्ते जनाब बोहतान लाता पाया। वो बुजुर्ग आते ने पुत्र रात गल सुन, आ गिलास फड़ ते इनू गिलास नू पानी दा फुल भर लै ते भर के ना मस्जिद दा चक्कर ला, पानी दा एक कतरा भी डिगना नहीं चाहिए। इन्हें चक्कर लाया ते सारा फोकस अपना सारा ध्यान जेड़ा है वो गिलास दे विच रखया ते बुजुर्ग आंदे ने दस हां बच्चिया फलाना की गल करदा सी पिया, फलाना की गल करदा सी पिया। उन्हें आख्या जी बुजुर्गो मेरा ते सारा ध्यान गिलास वाल सी, पानी वाल सी कि पानी दा कतरा ना डिगे, मेरा ते ध्यान ही कोई नहीं गया कि फलाना किदी गिबत करदा सी पिया, फलाना किदी चुगली करदा सी पिया। फरमांदे ने फिर जदों मसीते आवें रब दे नाल इंज दी लो लगा लै, रब दे नाल इंज दी यारी ला लै, तू नमाज इस तरीके दे नाल पढ़ जेड़ा जेड़ी भी गल करदा पिया तेरा उस पासे ध्यान ही नहीं जाना चाहिए। दुआ करो अल्लाह पाक साडा आना बैठना सुनना सुनाना अपनी बारगाह के अंदर कबूल मंजूर फरमाए, साडे वास्ते नजात दा जरिया बनाए और अल्लाह सानू मरण तो पहला पहला तौबा करन दी तौफीक अता फरमाए। व आखिर दवाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।